جدوں کفن دفن دا انتظام کر دیتا جاتا ہے یہ آدھے موڈے تے چوک لیندے نے تے چوک کر کے قبرستان اندر لے جاتے نے سنیاں جاتے جس قبر اندر کسی نے کام نہیں ہونا جتے کوئی ساتھی نہیں ہونا جتے دیوا نہیں ہونا میرے پیارے محبوب فرماتے نے کہ اے دنیا والیو قبر دی تیاریاں کر لیا کرو قبر اس اندھیرے کوٹھڑی نو ویکھ کے تے رو پیا کرو اس جناب اندھے گڑے نو ویکھ کے رو پیا کرو تے اللہ دے محبوب علیہ السلام ایک صحابی دے جنازے تے بیٹھے تے اجے تھوڑی جی قبر کو تاخیر ہے تے میرے پیغمبر اس گڑے تے بیٹھ کے مٹی اندر ہاتھ پائی جا رہے ہیں تے نال روئی جا رہے میرے پیغمبر نال روئی جا رہے ہیں تے صحابی عرض کرتے ہیں کہ اللہ دے نبی دے آنکھاں وچ آنسو مبارک نکلنے والے مٹی نو گلیا کر دیتا ہے تے نالی اشارہ کرتے ہیں اس گڑے ول ویکھ لو یہ تیاری کرو یہ گھڑا تانوں دل دے اندر 25 مرتبہ پکارتا ہے یہ آندا ہے اوے لوگوں میں وچ فرش فروش نہ کوئی او میں وچ فرش فروش نہ کوئی تے فرش بنانی تو میرا کوئی چاہم نہ دے جانن لے کے آوی تو میرا میرے پیغمبر فرماتے ہیں اس بند کوٹھڑی واسطے روشنائی تیار کر لو دیوا تے بستر دا نظام بنا لو اوے اسی نے اس قبر بند کوٹھڑی اندر کوئی تھلے مصلا بچھائی جا رہی ہے کوئی کھل بچھائی جا رہی ہے کوئی کچھ کیتی جا رہی ہے کیوں ہم نفسی پڑھئے سانجھ درل پیار پڑھائے پر انجھے سارے پیار چھوٹے نے کوئی بردائے نہیں آخداری نہ پھلنا بھی جگہ تے میں بھی ادھنا دیڑ جاؤں کوئی نہیں آتا میں ادھناری 10 منٹ سو جاؤں کوئی تیار نہیں ہوتا تے اج دفن کر دے پہنے تے دفن کر کے تے آدھے نے لو جی دفن ہو گیا ہے ہوئے دیوتے مٹی پاؤ مٹی ایک بیٹا بھی ادھے مٹی پائی جا رہی ہے باپ بھی مٹی پائی جا رہی ہے رشتہ دار بھی مٹی پائی جا رہے ہیں تے اندر مردہ کی اندر زبانے آتا ہے کسی کے منہ سے نہ نکلا